شان قابل تکریم معزز حاضرین و سامعین، بحمد اللہ تعالی اجدی اس خوبصورت بابرکت بعظمت بارفعت محفل ذکر مصطفیٰ پڑھی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس بابرکت محفل دے اندر خلاق دو جہاں مالک انس و جاں اللہ رب العالمین احکم الحاکمین نے توانو مینو حاضری دا موقع نصیب فرمایا۔ دربار خداوندی دے اندر جھولی پھیلا کے عرض کرنا، بے نیاز مولا تواڈی میری سب دی حاضری قبول فرمائے۔ جس چاہت عقیدت محبت الفت دے نال ہر سال دی طرح اس سال بھی صدام حسین محمدی سیفی صاحب اور انہاں دے گھر والے نے اس بابرکت محفل دا انعقاد فرمایا۔ اللہ کریم دے دربار گہربار وچ دعائے اللہ انہاں دا ذوق شوق اپنے دربار وچ قبول فرمائے اور قیامت تک انہاں دے ویڑے نو اپنے حبیب دے ذکر نال شاد و آباد فرمائے۔ اللہ کریم انہاں دی آن والی نسلاں نو بیش کے مصطفیٰ دا سچا جام نصیب فرمائے۔ ذوق نال بولو آمین۔ حضرات ذی وقار پرکیف لمحات نے بابرکت گھڑیاں نے اور مقدر والے لوگاں نو اللہ پاک نے سردی دے اس ٹھنڈے موسم دے اندر اپنے محبوب دے ذکر واسطے اکٹھا فرمایا۔ ایک ایک لمحہ بابرکت ہے۔ میرا ایمان نے یارو جڑے لمحات ذکر خدا دے نام ہو جان، ذکر مصطفیٰ دے نام ہو جان، پوری زندگی انہاں لمحات دا مقابلہ نہیں کر سکتی۔ علماء کرام فرماندے نے کہ نیکی دی ایک محفل 2 لاکھ بریاں محفلاں دا کفارہ بن جاتا۔ اس وقت لوگ اپنے اپنے کمچ مصروف بھی ہون گے، کچھ مہوے استراحت بھی ہون گے، کچھ لوگ بستریاں دی زینت بن کے دنیا و ما فیہا تو بے خبر سو رہے ہون گے۔ تھوڑا میرا نصیب چنگا ہے، اللہ پاک نے اس ٹھنڈی رات دے اندر حضور دا ذکر نصیب فرمایا۔ دعا کرنا اللہ کرے تواڈی میری ساری زندگی حضور دا ذکر کر دیاں اور کران دیاں گزر جائے۔ ہولی جب بولو گے تو پتہ لگے گا تسی بیان نہیں سننا چاہتے۔ کوشش کراں گا انشاءاللہ ٹھیک 12 بجے سے انشاءاللہ سلام پڑھ لئی۔ اس واسطے جتنی محبت نال جتنی چاہت نال تواڈا ذوق جتنا مشہور ہے ان دی کوئی جھلک پیش کرو تاکہ میں پتہ لگے کہ حضور دے دیوانے نہ سردی دی وجہ تو پریشان ہوئے نے، نہ زیادہ ٹائم دی وجہ تو اکے اور تھکے نے، لیکن یہ بھی یاد رکھو عاشق دے تھکدا نہیں۔ سمندر دے کنارے ایک سیاح گزریا، دیکھا پانی ایک بندہ سمندر چو پانی باہر چھٹ رہی ہے، انہیں کہا بیلیا کدے سمندر بھی مکے؟ جواباً بندہ کہنے لگا تے کدے عاشق بھی تھکے۔ اس واسطے تھکاوٹ دا اگر اظہار کرو گے تے پتہ لگے گا تو عشق کمی ہے۔ دعا کرنا اللہ کرے عشق دی یہ شمع جڑی اللہ پاک نے نہ گناہگار سینے دے اندر جلائی ہے، ان دی لو اور روشنی دے اندر ہو زیادہ اضافہ ہوتا جائے۔ حضرات محترم، میں اللہ دے لارائب بے عیب کلام مجید فرقان حمید دی ایک بے مثال دوسرے پارے چو آیت کریمہ تلاوت کیتی ہے، اس دے اندر اللہ پاک نے اساں گناہگاراں دا شان بیان فرمایا۔ اپنے مقدر تے ناز کر کے بولو سبحان اللہ۔ یارو دنیا دے اندر کسی دی کوئی شان وڈیرا بیان کرے، نمبردار بیان کرے، کونسلر بیان کرے، زمیندار بیان کرے، چلو اتے چلے جانے، ایم پی ایم این اے بیان کرے، تھوڑا جو ہورتے چلے جاؤ سفیر وزیر بیان کرے، وزیر اعظم یا صدر بیان کرے، ان دے پیر زمین تے نہیں لگ دے۔ میاں صاحب نے فلاں صاحب نے اچھے لفظاں نال یاد کیتے ہیں۔ اسی گناہگار نسبت مصطفیٰ وچ اس حضور دی نسبت دی برکت دے نال اللہ پاک نے دوسرے پارے دی اس آیت دے اندر اساں گناہگاراں دی شان نو بیان فرمایا۔ ترجمہ سمپل جی سماعت فرماؤ۔ اللہ فرماتا ہے وَجَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، توانو درمیانی امت بنایا، توانو درمیانی امت بنایا۔ وسطا دا لفظی معنی ہے درمیانہ، لیکن ساڑھے امام اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں وسطا تو مراد اللہ فرماتا ہے توانو ساریاں امتاں تو بہترین امت بنایا۔
وَجَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ۔ اگلے جملے سنو، اللہ فرماتا ہے قیامت دا دیہاڑا ہوئے گا تو ساری امتاں دا گواہ بنایا جائے گا۔ ایمان نال دسو حضور دے غلاموں کیڑا سونا منظر ہونا جی کہ جدوں ساری امتاں دے گواہ ساڈے رنگے نکمے حضور دے امتی ہون گے۔ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، اللہ فرماتا ہے تے تواڈے گواہ میرے مصطفیٰ ہون گے۔ پہلے دسے یارو پلک دا وال دے وے گواہی تیرا بخش دے وے تے ساڈے اعمال دے گواہ میرے مصطفیٰ کریم ہون گے۔ اس واسطے اسی مقدر والے ہیں کہ سانو اللہ خالق کائنات نے انہاں امتاں دا گواہ بنانا جنہاں نوں اسی ویکھیا ہی کوئی نہیں، انہاں دے اعمال دی اساں گواہی دینی۔ اللہ پوچھے گا میرے حبیب دے غلاموں تسی تے کول کوئی نہیں سی تے کس بات دی تسی گواہی پیش کردے ہو کہ پہلی امتاں نے فلاں جرم کیتے، فلاں گناہ کیتے، فلاں نیکیاں کیتیاں۔ اس ویلے ساڈے رنگے نکمے ہاتھ جوڑ کے عرض کرن گے بے نیاز مولا سی تیرا قرآن پڑھیا سی، اسی تیرا قرآن بھی پڑھیا، تیرے نبی دا فرمان بھی پڑھیا تے ساڈا ایمان سی قرآن بھی سچے، تیرے نبی دا فرمان بھی حق ہے۔ جو میرے مصطفیٰ نے فرمایا ہے وہ حق کے اندر شک ہو سکدا نہیں، جڑا شک کرے ان دے ایمان دے اندر شک ہوئے گا، دائرہ اسلام تو خارج ہو جائے گا جڑا فرمان مصطفیٰ دے اندر شک کرے۔ اس واسطے یہ اندازہ کرو کہ ساڈی شان دنیا دار نے بیان نہیں کیتی، خود پروردگار نے بیان فرمائی۔ ایمان نہ کہنا ایسا اس امت دی ابتدا بھی بڑی کمال دی، وہ جن دی ابتدا حضور تو بعد ہوئی ہوئی، جس امت دی ابتدا میں صدیق اکبر، بولو سبحان اللہ، جس امت دی ابتدا میں فاروق اعظم، عثمان ذی النورین، مولا علی حیدر کرار، حسنین کریمین، سیدنا ابی ہریرہ، حضرت بلال جی عظیم ہستیاں ہون، اس امت دا آغاز کیڑا با کمال ہے، اس امت دا اختتام بھی بڑا با کمال ہے۔ امام مہدی علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام اور بڑے بڑے مشاہیر قسم دے علماء اولیاء کرام، یعنی اس امت دا آغاز بھی با کمال ہے، ان دا اختتام بھی بڑا با کمال ہے۔ قرآن و سنت تو یہ بھی ثابت ہے کہ اس امت دا درمیانہ حصہ بھی بڑا بے مثال ہے کہ جن دے درمیانے حصے وچ غوث پیر جیلانی سرکار، داتا علی اجویری، زہد الانبیاء، گنج شکر، خواجہ نظام الدین، خواجہ قطب الدین، صابر پیا سرکار جیسے مشاہیر اولیاء امت جس امت دے درمیان چاہے ہوں، اس امت دا آغاز کیڑا سونا ہے، اختتام کیڑا سونا ہے، تے اے درمیانہ دور رب نے کیڑا سونا بڑھا ہے۔ اچھی بولو سبحان اللہ۔ آئے اسی سب تو آخر چاہاں، اندھے کوئی شک نہیں، بھی یاد رکھو اس امت تو بعد کوئی امت نہیں، قرآن تو بعد کوئی کتاب نہیں، دین اسلام تو بعد کوئی دین نہیں، میرے مصطفیٰ تو بعد کوئی نبی نہیں، لیکن ایک گل یاد رکھو حضور سب تو آخر چاہے تے نمبر سب تو پہلا، اسی سب تو آخر چاہے امتاں وچوں تے نمبر ساری امتاں تو پہلا۔ اندے وچ بھی کئی راز ہون گے کہ اللہ پاک نے پہلے ہزاراں لکھاں انبیاء کرام جلوہ گر فرمائے تو امتاں بھی لے کے آئے، انہاں دی امتاں بھی سن، سانو رب نے سب تو آخر چ رکھے۔ اندے وچ کی راز اور حکمت ہے جڑا میری ناقص سمجھ چاہے سنو، اندے وچ یہ راز بھی ہو سکتا ہے کہ پہلیاں امتاں دا جو کچا چٹھا سے اسی پڑھ رہے ہیں، علماء کو سننے بھی آپ قرآن و سنت اندر پڑھنے بھی آپ، داؤد علیہ السلام دی قوم نے فلاں گناہ کیتا، موسیٰ علیہ السلام دی قوم نے فلاں گناہ کیتا، عیسیٰ علیہ السلام دی قوم نے فلاں گناہ کیتا، اسی انہاں دا کچا چٹھا یعنی انہاں دے اعمال پڑھ کے کہنے گندیاں امتاں سن، نالائق سن، گندے سن، جنہاں نے نبیوں نو قتل کیتا، شہید کیتا، انبیاء نو پریشان تے تنگ کیتا۔ لیکن یارو گناہ تے ساڈے بھی بڑے تکڑے تکڑے نے۔ میرا ایمان ہے اللہ نے سانو سب تو آخر چ رکھے اسے واسطے کہ میرے یار دے امتیاں دے اعمال تے کسے دی نظر نہ پہ جائے۔ اللہ نے ساڈی پردہ پوشی فرمائی ہے، رب نہیں چاہدا کہ حضور دے امتیاں دے عمل نو کوئی پڑھ کیا کہ یہ بھی تے ایڈے نکمے آئے۔ اس واسطے یارو اللہ خالق کائنات نے سانو رکھیا سب تو آخر چ، لیکن مقام سب تو اول عطا فرمایا۔ پہلی امتاں دے اندر اگر کوئی ایک بندہ گناہ کردا تے ساری امت دے اوپر عذاب نازل ہو جائے۔ ایک بندے دی نحوست، او دی بیماری بدبختی دی وجہ سارے امتیاں تے عذاب۔ میں ایک حدیث مبارکہ پیش کرنا اور بیان ختم کرنا ہے۔
حضرت موسیٰ علیہ السلام دا دور سی نبیوں دے دور تو قربان جائے اچھی بولو سبحان اللہ بارش بند ہو گئی جب آسمانوں بارش دا نزول بند ہویا اس وقت ساری قوم اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ حاضر انہاں قوماں میں جدوں کوئی مصیبت پیندی سی تے نبی دے دربارے گوربارے چ حاضر ہو جاندے ایمان نہ کہنا ایک کام تے انہاں امتاں دا بھی سی اسی سنی بڑے مقدر والے ہیں ہن بھی سانوں کوئی پریشانی لاحق ہو جائے اسی دربارے مصطفیٰ وچ حاضر ہو جاندے ہیں چلو یہ بھی یاد رکھو کہ بندہ مدینے نہیں جا سکتا تے مت سوچو کہ مدینہ ساتھ دور ہے ہاں مدینہ ضرور دور ہے یارو مدینے والا ساتھ دور نہیں مجھے دشمنوں نہ چھیڑو میرا ہے کوئی جہاں میں ابھی پکار لوں گا نہیں دور ہے مدینہ النبی اولا بالمؤمنین من انفسہم اسی مدینے تو دور وسنے ہیں نبی مومنہ دیا جاننا تو بھی نیڑے وسدا ہے اچھی بولو سبحان اللہ آؤ میرے کریم نبی نال پیار کرن والے سونے امتیو امام الانبیاء دی بابرکت محفل دے اندر اپنے نرم و گرم بستر چھوڑ کے آن والے ہو اللہ خالق کائنات دے دربار دے اندر میں دعا کرنا اللہ حج دی حاضری قبول فرماوے دوستانی عزیز ایک پر کیف لمحات نے رحمت والیاں گھڑیاں نے ادھی رات دا وقت ہونے والا ہے میرا اپنا ایمان لے یارو جس محفل دے اندر ذوق ہوئے اٹھے اللہ دی رحمتاں دی بارش ضرور ہوندی جو اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی قوم اپنے نبی دی بارگاہ وچ حاضر ہوئی عرض کر دینے پیارے موسیٰ علیہ السلام بارش دا نزول رک گیا کئی سال بیت گئے نے جانور بھی ترہائی پہ مر دینے سونیا کھیتیاں تے فصلہ بھی اجڑ گئی آلے درخت بھی سک دے جا رہے نے پانی کوئی نہیں اللہ دے پیارے نبی نے رب کائنات دی بارگاہ دی اندر عرض کی تھی اے بے نیاز مولا میری قوم پانی منگ دیئے اللہ خالق کائنات نے اعلان فرمایا اے موسیٰ علیہ السلام کل ساری قوم نے اکٹھا کر جدوں تسی دعا منگو گے میں رب ذوالجلال بارش دا نزول فرما دیا گا اچھی بولو سبحان اللہ اللہ دی بارگاہ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا میری قوم اکٹھی ہو کہ میرے بوئے تے آئی ہے کہ نبی نو حاجت روات مشکل کشا من کے آئی مولا کریم تو بارش دے نزول فرما دے اللہ دے دربار وچ آواز آئی موسیٰ علیہ السلام کل فلاں میدان وچ سارے بنی اسرائیل نو اکٹھا کرو چھوٹے بڑے بڈھے سارے آ جاؤ مولا پھر کی ہوئے گا فرمایا نماز استسقاء پڑھو پھر دعا منگو اللہ بارش دے نزول فرمائے استسقاء دا معنی ہے بارش دی طلب کرنا بارش دی طلب کرنا یارو اے عربی دے لفظ ہے لیکن افسوس نہ کہنا پہنتا آج سانو انگریزی دے لفظ بڑے یاد جناتی قسم دے جنہ دے بھی جوڑ بن دے آج دے بچے نے وہ لفظ یاد نہیں آج دے بڑے نے وہ لفظ دیکھو نا آج کندہ کوئی جاہل بندہ بھی ہوئے تو موبائل چلانا بھی جان دے میسیج لکھنا بھی جان دے جاہل قسم دے لوگ بھی انگریزی میں جان دے نہیں ساڑی بد قسمتی ہے حالانکہ سانو تے عربی نال پیار ہونا چاہیے کیونکہ یارو میرے کریم نبی فرما دے عربی نال پیار کرو کیونکہ قرآن دی زبان عربی ہے جنتیاں دی زبان عربی ہے میرے مصطفیٰ دی زبان عربی ہے اللہ کرے سانو ہی عربی نال پیار ہو جائے اچھی بولو سبحان اللہ آج دور بڑا جدید دور ہے اللہ خیر کرے اللہ کرے سانو محبت مصطفیٰ دا جام نصیب ہو جائے سمجھ لو دونوں جہانہ دے اندر اسی کامیاب ہو جائے کہ حضور دی زبان نال پیار کرنے والا بھی بڑا خوش نصیب ہے جن حضور دی ذات نال پیار ہو جائے ان دے مقدر دا اندازہ کون لگا لیکن افسوس رکھنا پہندے قرآن و سنت دے اندر ہر مشکل دا حل موجود بارش نہ آئے تے نماز استسقاء پڑھو لیکن ساڑھے لوگ کی کر دینے جاہلانہ رسم معاذ اللہ بڑھے بندیاں نو کملے رمے پانی نہ نہلان دینے رنگ پھینک دینے عجیب و غریب قسم دے کہ بارش آ جائے گی تو بارش نہ آئے ایسی رنگ بازی نہیں ہونی چاہیے دی بارش نہ آئے تے اللہ دی بارگاہ میدان وچ نکل کے گڑ گڑاؤ ان دی رحمتاں دا دریا جوش وچ آ جائے گا اللہ خالق کائنات نے فرمایا میرے پیارے موسیٰ علیہ السلام کل باہر نکلو میدان دی اندر اللہ دے پیارے کلیم نے اعلان فرما چھڑیا دوستان عزیز دوجا دن آ گیا سارے لوگ جوک در جوک نکلے نے بڑے بھی آئے نوجوان بھی آئے بڑھے بھی آئے نے بچے بھی آئے نے اللہ دے نبی نے نماز ادا کرنے دے بعد یارو اللہ خالق کائنات دی بارگاہ دی اندر دعا منگی یا اللہ بارش نازل
نازل فرما دے مولا بارش دا نزول کر دے اللہ دا نبی دعا کردہ گیا قوم آمین پڑھ دی گئی قوم آمین کہن والی رب دا نبی دعا کرن والے یارو بڑی دیر گزر گئی بارش کوئی نہیں آئی اللہ دا کریم تے لاڈلا نبی سر سجدے میں جھکا کے رد کر دے اے بے نیاز مولا میں تیرے فرمان دے مطابق اپنی قوم نے اکٹھا کر کے بارش طلب کیتی ہے دعا منگی ہے یا اللہ بارش نہیں آئی آواز آئی موسیٰ علیہ السلام اس قوم تے بارش کیوں آوے انہاں دے وچ 100 سال دا پاپی گناہگار بیٹھا ہے جدوں تک مجمع میں باہر نہیں آئے گا میں بارش بھی نازل نہیں فرماواں گا اے تیرے اس مجمع دے اندر 100 سال دا گناہگار بیٹھے جڑا نکما اپنے گناہاں نال میری رحمتاں دا مقابلہ کیتا ساری زندگی گزر گئی انہیں میری نافرمانی کر بد کرداری دے اندر دسنے چاہنا یارو پہلیاں قوماں دے اندر ایک بندہ گناہ کردا سی تے ساری قوم عذاب دی لپیٹ حضور دی نسبت ملی جی ایمان اپنے مقدر تے ناز کریا کر اسی سارے گناہ کرنے موڑوی اللہ پاک دے رحمتاں نے بارشاں جاری ہے کمال تیرا میرا نہیں کمال میرے مصطفیٰ دی نسبت ہے کیونکہ اس یارو یار نو مار دے یار دا منہ یہ بھی یاد رکھو ہو سکتا ہے عذاب ہون بھی اتردا ہوئے ساڑھے ہاں سیاہ کاریاں تے بدعمالیاں ویک کے پر گنبد خضران ویک کے واپس مڑ جاندہ ہوئے گا کیمیں تھلے جاواں وانت فیہم اللہ فرماندہ ہے سونیا تو تے اپنے غلامہ دے وچ وسنا ہے بولو سبحان اللہ آو اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام نے جدو عرض کی تھی آواز آئی اے میرے پیارے موسیٰ علیہ السلام تیرے ان امتیاں دے اندر 100 سال دا پاپی نا فرمان بیٹھے جدو تک مجمع میں باہر نہیں جائے گا عذاب نازل ہوندہ رہے گا یعنی بارش نہیں آئے گی اے موسیٰ علیہ السلام جدو مجمع میں باہر جائے گا میری بارش دا نزول ہو جائے گا اللہ دے پیارے نبی جلال چاہیا آپ نے اعلان کر چھڑیا او نالائے قسم دے نکمے گناہگار جڑا 100 سال دا نافرمانی جلدی کرے مجمع وچ باہر ہو جائے تیری نحوست دی وجہ تو سارے بارش نہ ہون والے عذاب دے اندر مبتلا نے قید سالی دا دور ہے ادھر اللہ دے نبی دا اعلان ہے ادھر یارو کانے نو کان کھڑک گیا سیانے بندے کہنے نے کانے نو کان کھڑک جاندے اس بندے دیاں کناں تک جدوں اللہ دے نبی دی آواز آئی سر جھک گیا ادھر سر جھکیاں آنکھاں وچوں اتھرواں دی بارش جاری ہوئی سر جھکا کے عرض کر دے اے میرے بے نیاز مولا اج میرا پردہ کج لے میں تیرے نال وعدہ کرنا ساری زندگی تیری فرما برداری وچ گزار دیا گا ادھر رویا ادھر کھڑی والے بابے نے بھی قلم چکیاں کیا فرمان دینے لکھوں واری نہیں سمجھے یارو چی بول سبحان اللہ لکھوں واری میں توبہ بھرنی تے میں اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا میں آسان رکھن والا نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید حق فرید حق فرید حق فرید حق فرید دوستان یزید اندازہ کرو اللہ کریم خالق کائنات او پردے کجن والی ذات بندہ باہر نہیں نکلیا ادھر اکھاں وچوں کن من جدوں جاری ہوئی ادھر گناہگار ہوئے
ادھر اللہ دی رحمتاں دی بارش بھی شروع ہوئی ہے۔ اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام حیران ہو کے کر دینے بے نیاز مولا اجے تک دیوں نکمہ اس مجلس وچوں اس مجمع وچوں باہر نہیں ہویا، بارش کی میں نازل ہوئی، آواز آئی پیارے موسیٰ علیہ السلام جدی وجہ تو اسی بارش نو روکیا سی ہن او دے صدقے بارش دا نزول فرمایا ہے۔ موسیٰ علیہ السلام حیران ہو گئے کر دینے بے نیاز مولا تیریاں قدرتاں نو تو ہی جانن والا، ادھر او پاپی روئے جا رہی ہیں تو رو کر دے مولا کریم جی اج مجمع وچوں میں باہر ہویا دنیا دے اندر میریاں مشہوریاں ہو جان گیاں، انہاں لوگاں دی نظر وچ میں بدنام ہو جاواں گا، میرے نال کوئی سلام لینا بھی گوارا نہیں کرے گا، مولا کریم انہوں کوئی کول بٹھانا بھی گوارا نہیں کرے گا۔ اے بے نیاز مولا میں گناہگار ضرور ہاں، میں بھی ضرور ہاں، پر تیری رحمتاں دا امیدوار بھی ضرور ہاں۔ تے کھڑی والا بابا پھر حرکت میں کی آیا، جوش میں کی آیا، محبت میں کی آیا، اپنے قلم نو حرکت دے کے لکھ دے وڈیاں میرا سارے بولو سبحان اللہ، وڈیاں میرا والیا ساریاں تیرا غریب نوازا پھر بھی فضل تیرے دیا مولا میں آسا رکھن والا۔ اچھی بولے سبحان اللہ۔ ایویں لگتا ہے تو جملہ سمجھ چلی ہے، دوبارہ پھر پڑھ دینا وڈیاں میرا والیا سایا رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ۔ سارے بولو سبحان اللہ۔ اندازہ کرو یارو ہوئے موسیٰ علیہ السلام دا امتی 100 سال نافرمانیوں وچ بسر کرن والا، بد کردار شخر شراب نوشی کرن والا، معاذ اللہ بد کرداری زناکاریاں کرن والا، مکار بھی ہوئے، چور بھی ہوئے، ڈاکو بھی ہوئے، اللہ دے احکامات نو توڑن والا ہوئے، او دے دل دے اندر جدو اپنے رب نال لے تار جوڑیے یارو دیر نہیں ہوئی، اللہ خالق کائنات نے فوراً اپنی رحمت نزول فرمایا ہے۔ دعوت دے کے کہنا چاہنا میرے نبی نال پیار کرن والے ہو، حضور دے میلاد وچ آن والے خوش نصیب ہو، اپنا وقت تے ٹائم میرے نبی دے ذکر دے نام کرن والے ہو، اپنے نرم و گرم بستر چھوڑ کے آن والے ہو، تو بھی گناہگار ہے میں بھی